ایران تے امریکہ دے درمیان جیہڑی جاری اک تنازعہ ہے، اوہ اک ایسے موڑ تے پہنچ گیا ہے جتھے سفارتی حلقیاں وچ اک وڈی ہلچل وکھائی دیندی ہے۔ پاکستان دی کامیاب ثالثی دے نتیجے وچ ایران ولوں جنگ دے خاتمے تے آبنائے ہرمز نوں دوبالا کھولن لئی نویاں کجھ تجاویز جیہڑا ہے اوہ واشنگٹن نوں موصول ہو چکیاں نیں۔ انہاں تجاویز وچ ایران نے جوہری معاملے تے گل بات نوں بعد دے مرحلے تک مؤخر کر دتا تے فوری بحری ناکہ بندی ختم کرے تے امن قائم کرن دی جیہڑا ہے اوہ پیشکش کیتی ہے کہ جی ایہہ کجھ کیتا جاوے۔ لیکن دوجے پاسے ایہہ خبراں وی ہن کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ایران دی جانب توں پیش کیتے گئے حالیہ جیہڑے تجاویز نیں اوہدے اتے ناخوش نظر آ رہے نیں تے جس دی اطلاع بین الاقوامی خبر رساں ادارے رائٹرز تے امریکی میڈیا نے خود دتی ہے۔ رپورٹ دے مطابق ایران دی تجویز وچ ایہہ وی موقف اختیار کیتا گیا ہے کہ تہران دے جوہری پروگرام نال متعلق معاملات نوں جنگ دے خاتمے تک مؤخر کر دتا جاوے۔ تاہم اس حوالے نال اک عہدیدار جس نوں صدر ٹرمپ دی اپنے مشیراں نال ملاقات تے بریفنگ دتی گئی سی، نے رائٹرز نوں دسیا کہ صدر اس تجویز نال مطمئن نہیں نیں، کیونکہ امریکہ چاہندا ہے کہ جوہری معاملہ مذاکرات دے آغاز وچ ہی طے ہو جاوے۔ امریکی اخبار نیو یارک ٹائمز نے وائٹ ہاؤس وچ ہون والی اس گل بات توں آگاہ متعدد افراد دے نال جیہڑا ہے اوہ رپورٹ کیتا ہے کہ صدر ٹرمپ نے اپنے مشیراں نوں واضح طور تے دسیا کہ اوہ ایرانی تجویز توں مطمئن نہیں نیں۔ دوجے پاسے امریکی نشریاتی ادارے CNN نے دو باخبر ذرائع دے حوالے نال ایہہ وی کہیا ہے کہ صدر ٹرمپ دی جانب توں اس تجویز نوں قبول کیتے جان دا وی امکان موجود ہے اور اس طرح دے تضاد خبراں جیہڑا ہے اوہ مختلف جیہڑے میڈیا دے آؤٹ let's نیں انہاں توں آ رہے نیں۔ رپورٹ وچ ایہہ وی کہیا گیا کہ جی امریکہ ایران دے بندرگاہاں تے لائی گئی ناکہ بندی نوں تہران دے جوہری پروگرام توں متعلق خدشات حل کیتے بغیر ختم کر دیندا ہے تاں ایہہ مذاکرات وچ امریکہ دا اک اہم دباؤ دا ذریعہ ختم ہو سکدا ہے اور ایہہ امریکہ دی اک بڑی وڈی جیہڑا ہے اوہ سمجھ لو کہ ناکامی ہوئے گی۔ امریکہ تے ایران دے درمیان جنگ بندی معاہدے دا جیہڑا دوجا دور ہے، تہانوں پتہ ہے کہ تعطل دا شکار ہے تے بدستور غیر یقینی صورتحال برقرار ہے، جس دے دوران وائٹ ہاؤس توں جاری بیان نے کسے حد تک پیش رفت دا اشارہ وی دتا ہے۔ قطری نشریاتی ادارے الجزیرہ دے مطابق CBS news نال گل بات دے دوران وائٹ ہاؤس دی اسسٹنٹ پریس سیکرٹری اولیویا ویلز نے کہیا ہے کہ ایران نال جاری حساس سفارتی معاملے میڈیا تے نہیں لے آواں گے۔ انہاں نے ایہہ کہیا کہ صدر ڈونلڈ ٹرمپ پہلے ہی کہہ چکے نیں کہ امریکہ کسے وی معاہدے وچ اپنی شرائط نوں مقدم رکھے گا تے ایسا کوئی معاہدہ نہیں کرے گا جس نال امریکی عوام دے مفادات جیہڑے اوہ متاثر ہون۔ امریکی صدارتی دفتر دی اسسٹنٹ پریس سیکرٹری دے بیان وچ اس عزم نوں وی دہرایا گیا ہے کہ ایران نوں کدے وی جوہری ہتھیار حاصل کرن دی اجازت نہیں دتی جا سکدی۔ امریکہ تے اسرائیل نے بار بار ایران نوں خبردار کیتا ہے کہ اوہ یورینیم افزودگی دا عمل مکمل طور تے چھڈ دیوے۔ ایران ایہہ عمل کر کے جوہری ہتھیار بنان دی صلاحیت حاصل کرن دی کوشش کر رہیا ہے۔ دوجے پاسے اگر ویکھیا جاوے تے ایران اپنے پرانے موقف تے قائم ہے تے امریکہ نال حالیہ مذاکرات تے سفارتی کوششاں وچ جوہری مسئلہ زیر بحث نہ لان تے مصر ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے دعویٰ کیتا ہے کہ امریکی صدر نے انہاں نوں مذاکرات دی درخواست کیتی ہے۔ میڈیا رپورٹس دے مطابق ایرانی وزیر خارجہ نے کہیا ہے کہ حالیہ سفارتی رابطیاں وچ امریکہ دی طرفوں گل بات دی خواہش دا اظہار کیتا گیا، جس نوں انہاں نے اک اہم پیش رفت قرار دتا ہے۔ انہاں دا کہنا سی کہ ایران ہمیشہ عزت تے برابری دی بنیاد تے مذاکرات لئی تیار ہے۔ دوجے پاسے اگر ویکھیا جاوے تے جیہڑے ایران دے وزیر خارجہ نیں عباس عراقچی، اوہ روس دے دورے تے سن۔ روسی خبر رساں ادارے RIA نووستی دے مطابق روس دے صدر ولادیمیر پوٹن تے ایران دے وزیر خارجہ عباس عراقچی دے درمیان ملاقات وچ خطے دی صورتحال تے امریکہ ایران جنگ بارے گل بات ہوئی ہے۔ ملاقات دے دوران صدر پیوٹن نے کہیا ہے کہ روس ہر اوہ اقدام کرے گا جیہڑا ایران تے خطے دے لوکاں دے مفاد وچ ہووے گا تے جتنی جلدی ہو سکے امن قائم کرن وچ مدد کرے گا۔ انہاں دے مطابق ماسکو دی پالیسی سب لئی واضح ہے تے اوہ سیاسی حل لئی کوششاں جاری رکھن گے۔ روسی میڈیا دے مطابق روسی صدر پیوٹن نے کہیا ہے کہ انہاں نوں ایران دے سپریم لیڈر دا پیغام وی موصول ہویا، جس تے صدر پیوٹن نے ایران دے سپریم لیڈر لئی نیک خواہشات دا اظہار کیتا۔ عباس عراقچی کولوں انہاں نیک خواہشات والے پیغام نوں سپریم لیڈر تک پہنچان دی درخواست وی انہاں نے جیہڑا ہے کیتی۔ روسی صدر نے ایہہ وی کہیا کہ ایران دے لوک اپنی خود مختاری لئی بہادری نال لڑ رہے نیں تے روس دعا کردا ہے کہ ایرانی قوم دا ایہہ مشکل وقت ختم ہو جاوے۔ پیوٹن نے امید ظاہر کیتی ہے کہ خطے وچ امن جلد قائم ہو جاوے گا۔ ملاقات دے دوران ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے کہیا کہ ایران نے دنیا نوں وکھا دتا ہے کہ اوہدے روس ورگے مضبوط دوست تے اتحادی موجود نیں۔ انہاں نے روسی فیڈریشن دی جانب توں ایران لئی مسلسل تے غیر متزلزل حمایت دا شکریہ وی ادا کیتا تے ایہہ تعاون خطے اچ، انہاں نے کہیا کہ جی ایہہ تعاون خطے اچ ایران دی پوزیشن نوں مضبوط کردا ہے۔ عباس عراقچی نے کہیا کہ ایران امریکہ دے خلاف اپنی مزاحمت جاری رکھے گا۔ انہاں نے روس تے امریکہ دے تعلقات نوں مضبوط قرار دیندے ہوئے مزید تعاون ودھان تے وی زور دتا۔ دوواں رہنماواں نے ایہہ گل من لئی کہ خطے اچ جاری کشیدگی دے باوجود رابطے تے سفارتی کوششاں جاری رکھیاں جان گیاں، جدوں کہ ایران نے موجودہ صورتحال نوں اپنی قومی مزاحمت دا حصہ قرار دتا ہے۔ اس توں پہلاں سینٹ پیٹرزبرگ وچ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے ایہہ کہیا سی کہ ایہہ گل واضح ہو چکی ہے کہ ایران دنیا دی سب توں وڈی سپر پاور دے مقابلے وچ کھڑا ہے تے مخالف فریق اپنے کسے وی مقصد وچ کامیاب نہیں ہو سکیا۔ انہاں دے مطابق جیہڑا ایہہ وجہ ہے کہ ہن مذاکرات دی درخواست امریکہ دی طرف کول اس وجہ توں ہی کیتی جا رہی ہے، جس تے ایران غور کر رہیا ہے۔ انہاں نے کہیا کہ ایران تے روس سٹریٹجک شراکت دار نیں تے دوویں اک دوجے دی حمایت کردے نیں تے باہمی تعاون مسلسل جاری ہے۔ عراقچی نے ایہہ وی کہیا کہ جی اسلامی جمہوریہ ایران اک مستحکم، مضبوط تے طاقتور نظام دا ناں ہے۔ دوجے پاسے کریملن دے ترجمان دمتری پیسکوف نے کہیا ہے کہ روس ایران تے امریکہ دے درمیان جاری تنازعہ وچ ثالثی دا کردار ادا کرن لئی تیار ہے، بشرطے کہ ایہدے اتے سارے فریق جیہڑا ہے اوہ راضی ہو جان۔ دمتری پیسکوف نے کہیا ہے کہ جی روس پائیدار تے یقینی امن قائم کرن لئی مذاکراتی عمل دی حمایت کردا ہے تے کشیدگی ختم کرن لئی اپنا کردار ادا کرن لئی تیار ہے۔ انہاں نے زور دتا ہے کہ جے فریقین رضامند ہون تے روس اس تنازعہ وچ ثالثی کر سکدا ہے تاکہ دیرپا حل دا لبھیا جا سکے۔ کریملن دے ترجمان نے خبردار کیتا ہے کہ جنگ دوبارہ بھڑک اٹھن دی صورت وچ نہ صرف ایران بلکہ آبنائے ہرمز نال ملحقہ ملکاں تے عالمی معیشت وی شدید متاثر ہوئے گی۔ ایہہ جیہڑے ممکنہ ڈیل دے خبراں چل رہے نیں ایران اور امریکہ دے درمیان، انہاں نے جیہڑا ہے عرب ملکاں وچ اک تشویش دی لہر پیدا کر دتی ہے تے انہاں نے مطالبہ کیتا ہے کہ کسے وی معاہدے وچ انہاں دے تحفظ دی مکمل ضمانت یقینی بنائی جاوے۔ تہانوں پتہ ہے کہ اج خلیج تعاون کونسل دا اجلاس وی ہویا اور اوہدے وچ ایہدے اتے بڑی گل بات ہوئی۔ اردن دے شاہ عبداللہ دوم نے عمان وچ کویتی وزیر خارجہ نال ملاقات دے دوران واضح کیتا کہ خطے وچ امن لئی عرب ملکاں دے مفادات دا تحفظ ناگزیر ہے۔ دوجے پاسے ویکھیا جاوے تے قطر دے وزیر اعظم محمد بن عبدالرحمن نے سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان نال ٹیلیفونک رابطہ کیتا تے خطے دی صورتحال تے گل بات کیتی۔ قطری وزیر اعظم نے اپنے بیان وچ کہیا کہ اسی امید رکھدے ہاں کہ سارے فریق ثالثی دیاں کوششاں دا مثبت جواب دین تاکہ اس بحران دیاں بنیادی وجوہات نوں حل کرن دا رستہ ہموار ہووے۔ متحدہ عرب امارات دے وزیر خارجہ نے وی اپنے امریکی ہم منصب مارکو روبیو نال رابطہ کیتا، جتھے میزائل حملیاں دے عالمی امن تے اثرات دا جائزہ لیا گیا۔ اور اج ایہہ خبر ہے کہ متحدہ عرب امارات نے جیہڑا ہے اوہ اپنے آپ نوں اوپیک اور اوپیک پلس توں الگ کر لیا ہے۔ اور اس جنگ بندی دے باوجود اگر ویکھیا جاوے، ایہہ صورتحال تے جاری ہے، پر اسرائیلی فوج دی جانب توں لبنان جیہڑا اوہ کارروائیاں وی جاری نیں تے صہیونی فوج نے کئی قصبیاں وچ رہائشی عمارتاں نوں دھماکہ خیز مواد نال تباہ کر دتا ہے۔ لبنانی میڈیا دے مطابق بنت جبیل دے قصبے کفرا دے داخلی راستے تے جیہڑا ہے اوہ فضائی حملے نال نشانہ اوہنوں بنایا گیا، جدکہ ضلع طائر دے قصبے جیہڑا ہے اوہدے تے ڈرون حملہ کیتا گیا، جس وچ اک شہری شہید تے کئی زخمی ہوئے نیں۔ نہ پچھے ہٹاں گے، نہ جھکاں گے۔ حزب اللہ دا اسرائیل نال براہ راست مذاکرات توں انکار ہے، حزب اللہ دا کہنا ہے۔ دوجے پاسے اسرائیلی فوج نے پچھلے کجھ دناں وچ حزب اللہ دے 50 توں زیادہ ٹھکانیاں تے جیہڑا حملہ کیتا ہے اور لبنانی وزارت صحت دے مطابق اسرائیلی حملیاں وچ 26 اپریل تک شہادتاں دی تعداد جیہڑی ہے اوہ تقریباً 2500 توں جیہڑا ہے ودھ چکی ہے اور 7000 دے آس پاس لوک جیہڑا زخمی نیں۔ رپورٹس ایہہ وی دس رہے نیں کہ حزب اللہ دے جوابی حملے وی جاری نیں تے ہلاک تے زخمی اسرائیلی فوجیاں نوں انخلا دے دوران بارود نال بھرے ڈرون نال نشانہ بنایا گیا، جس نال اسرائیلی فوجیاں چ بھگدڑ مچ گئی اور اوہدی فوٹیج وی جیہڑا ہے اوہ موجود ہے۔ اک بڑی لیٹسٹ ڈویلپمنٹ ہوئی ہے، تہانوں دسدے جانے کہ اقوام متحدہ وچ ایٹمی عدم پھیلاؤ دے معاہدے دے نفاذ بارے کانفرنس وچ ایران نوں وی نائب صدر منتخب کر لیا گیا، جس اتے امریکہ جیہڑا اوہ بڑا پریشان ہے اور امریکہ دی طرف کول شدید اختلاف سامنے آیا ہے۔ اس موقع تے امریکہ تے ایرانی مندوباں دے درمیان تلخ جملیاں دا تبادلہ وی ہویا ہے اور امریکی نمائندے نے کہیا ہے کہ ایران دا انتخاب ایٹمی عدم پھیلاؤ دے معاہدے دی توہین ہے۔ ایران دے نمائندے رضا نجفی نے امریکی مندوب دے بیان نوں بے بنیاد تے سیاسی نقطہ نظر دی ترجمانی قرار دتا۔ انہاں نے کہیا کہ امریکہ دنیا دی واحد ریاست ہے جیہڑی ایٹمی ہتھیار استعمال کر چکی ہے تے ہن ایٹمی عدم پھیلاؤ دے نفاذ لئی ثالث بننا چاہندی ہے۔ رضا ندوی نے کہیا کہ ایران انہاں ملکاں وچ شامل ہے جنہاں نے ایٹمی عدم پھیلاؤ تے دستخط کر رکھے نیں، جدوں کہ این پی ٹی معاہدے، اسرائیل ہن تک اس معاہدے تے جیہڑا ہے، این پی ٹی دے معاہدے تے دستخط نہیں کیتے۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے۔ کیا جیہڑا خلیج تعاون کونسل دا اجلاس ہے، اوہدا کے نتیجہ نکلے گا اور اوہدے حوالے نال کے خبر آئے گی؟ ایران امریکہ جیہڑے بیک ڈور ڈپلومیسی چل رہی ہے، اوہدا کے نتیجہ نکلے گا؟ کیا ایہہ جنگ بندی جاری رہے گی یا جنگ دوبارہ شروع ہوئے گی؟ سارے معاملے تے گل کراں گے۔ پروگرام دے اگلے حصے چ ساڈے نال موجود ہون گے ڈاکٹر رضوان نصیر صاحب، ماہر بین الاقوامی امور نیں۔